آخری سلام کرنواز دے آیا ہے امی جان جدوں پتر کسے تجارت دے جاندے نے کسے کام کاج واسطے جاندے نے امی جان ماما ہاتھ چوکے دعا کر دیا نے یا اللہ میرے بچیاں دی خیر ہوگے یا اللہ میرے پتران دی خیر ہوگے امی جان میں دین واسطے جا رہی ہوں اسلام واسطے جا رہی ہوں امی جان اس دین واسطے جدے دے میرے نانا نگر نگر کریا بستی بستی شہر شہر جا کے حق دا اعلان کیتا توحید دا اعلان کیتا ہے امی جان اجازت عنایت فرما دیو دعا فرما دیو پائے سباب نو لفظ نہ آ جائے آواز ہوندی ہے بھئی شہدازیا جہاں چلا جاؤ وہ تیرا نانا راضی ہو جائے گا تیرا بابا راضی ہو جائے گا تیری ماں راضی ہو جائے گی بیٹا جہاں چلا جاؤ میں وعدہ کرنی ہوں تو تم 10 محرم والے دن سواریوں گرے گا تلے چوری تیری ماں فاطمہ دی ہوگے گی یا میرے بیٹا میں وعدہ کرنی ہوں امام جدوں اپنی ماں دی قبر تے حاضری دے کے پچھے رٹے نے مسلمانوں اکٹھے ہو کے فرمایا ملو جناب سکرانو عرض کی دی ابو جی کی گل میں نال نہیں جاؤں گی فرمایا بیٹا تو بیمار ہے اتھے ٹھہرے گی عرض کی دی ابو جی بیمار ضرور ہوں پر پیر علی اکبر دی جدائی برداشت نہیں کر سکا گی ابو جی پیر علی اصغر دی جدائی برداشت نہیں کر سکا گی پیر قاسم دی جدائی برداشت نہیں کر سکا گی ابو جی سکرا کنے میران تو بغیر رہے گی پر علی دے نال کا فیصلہ اٹل سی عرض کی دی ابو جی لے جو پیران دی جدائی سکرا برداشت نہیں کرے گی امام نے فرمایا بیٹا تو سائے ٹھہرنا میں ایک بہانہ میں وچ وجہ ہو دے عرض کی دی ابو جی وجہ کی یہ فرمایا بیٹا تو سن کلیانی ٹھہرنا بیٹا حسن مسنہ اور بیٹا سکرا تو سن دونا میاں بھی ٹھہرنا ہے بخار دا ایک بہانہ ہے سیدہ دی اگر تسی چلے گئے غوث پاک ورگے لال کتھوں پیدا ہوئے حسینی سیدہ دی نسل ختم ہو جائے گی بیٹھ جو بیٹا باپ دے حکم دی تعمیل کر دیا ہوئیوں جناب سیدہ سکرا بیٹھ گیا نے اور اپنے پیر دے گل وچ ماما پا لیا عرض کی دی ویرا چھیتی رہنا گئی میرے امام دے لال نے فرمایا بی میری باجی انشاءاللہ اگر موت نے مولت دی تے تیرا پیر تے نو رہنا آ جائے گا عرض کی دی ویرا پتہ ہی نہ بہنا نو ویرا دے بڑے مان تران ہوندے نے بہنا نہیں ویرا دیاں جدائیاں بہنا برداشت نہیں کر دیاں پر ویرا چھیتی آ جائیں پر شاءاللہ وہ بچھڑنے نہ بھی